اچھا رومان، ایہہ دسو، ایہہ جیہڑا سوشل میڈیا دے اتے میں اک دن سنیا کہ ایہہ جیہڑے ٹک ٹاکر نیں، 15-15، 20-20 لکھ روپیہ مہینے دا کماندے نیں۔ اسیں جیہڑے اصل فنکار لوک آں نا، جیہڑے اسیں فنکار وی آں، گلوکار وی آں، سارے کم کر لینے آں۔ اسیں جدوں ویڈیو ٹک ٹاک تے یا فیس بک تے، یوٹیوب تے پائیے تے اوہنوں 2، 4، 5، 10 ہزار لوک ویکھدے نیں۔ اسیں اپنے بڑے اچھے کلام پانے آں، سیانی گل کرنے آں، اچھے گیت ہوندے نیں تے ہوندا کی اے؟ پتہ کی ہوندا اے؟ اسیں اصل فنکار آں، ساڈے ویوز ہوندے نیں 10,000، 5000۔ تے کڑیاں اج کل دیاں جنیاں ٹک ٹاک تے نیں، اوہ تھوڑا جیہا لک نوں انج کر کے ٹردیاں نیں، جس ویلے انج کر کے ٹردیاں نیں تے اوہناں دے کئی کئی لکھ ویوز ہو جاندے نیں۔ کی وجہ اے؟ مینوں ایہہ ذرا دسو۔ ویر جی، تسیں کڑیاں نال تے نہیں نا رلدے۔ نہیں، میں ایڈا مہنگا میک اپ نہیں کر سکدا، ظاہر اے فیر میری عمر وی ہو گئی اے۔ گل ٹھیک اے۔ ایہہ جیہڑی صحبت اے نا، تسیں اپنے بچیاں نوں نشئیاں دے کول بٹھاؤ گے تے بچے تہاڈے نشہ کرن گے، ٹھیک اے؟ تہاڈے بچیاں نوں تسیں اس طرح دی محفل کرو گے، اوہناں دے جتھے مقابلہ ہوئے گا، بچیاں نوں کردے، مقابلہ کردے بچے ویکھن گے تے فیر بچیاں نوں شوق ہوئے گا، اساں وی مقابلہ کرنا اے۔ پنجابی ادبی ڈیرہ موڑ امین آباد تنظیم، ایہدا مشن اے کہ اوہنے ایسے فنکار، ایسے نعت خواں، ایسے بچے جنہاں دے اندر ٹیلنٹ اے، اوہنوں اگے لے کے آؤنا اے۔ اج دا جیہڑا پروگرام اسیں، سر امین صاحب، سر گلزار صاحب، سر اعجاز صاحب ساڈے استاد نیں، تن لوکاں نے اپنے سکولاں دے بچے، اوہناں دیاں ماواں نوں بلایا تاکہ ویکھن کہ اوہناں دے بچیاں نوں اسیں کی سکھا رہے آں۔ تے مینوں ایہہ دسو، تسیں کنا پڑھے ہو؟ میں بی اے کیتا۔ بی اے کیتا تے جیہڑی 5-6 دن ہو گئے نیں میں ویہنا واں پیا، اک ای ویڈیو پین ڈئی اے۔ کیہڑی بھلا؟ کڑیو ویکھی جے کیہڑی ویڈیو؟ کس کس ویکھی اے جیہدے وچ آہندی اے، ہائے میں مر گئی۔ پتہ نہیں کدوں ساڈے سائیں مرنے۔ پتہ نہیں کدوں ساڈے سائیں مرنے نیں، کدوں اساں سہرے بنھنے نیں۔ ایہی ویڈیو اے نا؟ اچھا، میں فیر کل کمنٹ کیتا، میں کہیا کڑیے تیرے واسطے میں منڈا کوئی لبھنا۔ پڑھیا کمنٹ، پڑھیا کہ نہیں؟ میں کہیا منڈا تیرے واسطے کوئی لبھنا وا۔ تے ایہہ کس طرح خیال آیا کہ اینیاں ویڈیو پان دا؟ فیر ایہدا مطلب کہ تیرے ابو تے امی نال گل کریے کہ اسیں ہن جیہڑے نا کلمے پڑھا دئیے۔ نہیں، اوہ ویر جی کوئی ہاشم اے۔ ایہہ دیکھو، ساریاں نالوں گل وڈی ایہہ اے کہ جیہدی وائس ہووے نا، اوہنوں فیم ملنا چاہیدا۔ تے اکثر لوک اوہدی وائس یوز کردے نیں، لیکن اوہدا ناں نہیں دسدے کہ وائس کیہدی۔ لوک اپنی وائس لا کے کردے نیں، پتہ ای نہیں چلدا کہ اصل فنکار کون اے۔ اوہ کوئی ہاشم اے، مینوں نہیں پتہ اوہ کیہڑی جا دا اے۔ تے اوس ای ویڈیو بنائی سی کہ پتہ نہیں کدوں ساڈے سائیں مرنے تے کدوں ساڈا ویاہ ہونا اے۔ تے ایہدے تے میں ویڈیو بنائی تے لوکاں نوں پتہ نہیں ہوندا۔ ایہہ کیویں آکھیا سی اگے دوپٹہ کر کے، ہائے کدوں میرے سائیں مرنے، کیویں ذرا کر کے، آ ذرا کڑیو ویکھیا جی۔ لو جی، ٹک ٹاک بنن لگا۔ ٹک ٹاک والا کتھے تیرا؟ آمنہ اے میری۔ چلو لو جی، ٹک ٹاک بنن لگا، کدوں ساڈے سائیں مرنے نیں تے کدوں ساڈے کلمے پڑھے جانے نیں۔ کی؟ پتہ نہیں کدوں ساڈے سائیں مرنے نیں، کدوں ساڈا ویاہ ہونا اے۔ اسیں تے لوکاں دیاں ویاہواں تے نچ نچ کے تھکے پئے آں۔ کسے دا سندے پئے آں، ایدوں دوجے دے ویاہ اے، کسے دا تریجے دے ویاہ اے۔ پتہ نہیں کدوں ساڈے سائیں مرنے۔ تاڑیاں لا دیو۔ کڑی اینے ترلے لین ڈئی اے، میرا ویاہ کر دیو۔ اچھا، مانی ویلفیئر ٹرسٹ ساڈا ادارہ، پورا سینٹر موڑ امین آباد، اوہدیاں بچیاں بکے وغیرہ لے کے آن گیاں، رومان نوں ویلکم کرن گیاں۔